جڑے مےور کے غریب بیٹھے وے او آکھ چھوڑو سبحان اللہ امیر نال میری گال نہیں میں غریب والی گال کہنا کیا جڑے غریب بیٹھے وے ایک بھائی خیس ہو سامنا چانا غریب کیا دیکھ کے چھل دے لٹنگ لاوا لالا باسے نا پیسے تیرے کول ہن میں کو پتے میں نے بینک کھلے پانی تے کھلے پیسے نہیں چلو میں نے بینک تو ودری تھو کھلے چا کے بنجا نہ دے دا اونچی آواز نال آکھ چھوڑ سبحان اللہ غریب دکھائے چھ کے جھنڈے لے ٹنگ لاوا گھر کو خوب سجاوا جھنڈے لے ٹنگ لاوا گھر کو خوب سجاوا جھنڈے لے ٹنگ لاوا گھر کو خوب سجاوا اے میری کھائے چھ چھ میری اتے سیدا جشن مناوا سیدا جشن مناوا حضور دی آل دا حضور دی یار دا تذکرہ کیتے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت جناب مفتی غلام حسن البانوی صاحب ماشاءاللہ جنہاں دا انتظار ہے الحمدللہ پر سامنے سٹیج دی زینت بن چکے میں ایک آخری شعر ایک کلام دا پڑھ کے بعد ایک دو شعر محمد سلامت رکھے استاد جی ایک دو شعر شان صحابہ دا بھی میں پڑھنے والے ہیں تے بعد اتوں کیونکہ میرا عقیدہ الحمدللہ جڑی محفل دے وچ مولا علی دا ذکر نہ کیتا ونجے او محفل ادھوری رہ ویندی ہے تے محفل کو پورا وی تے کرنے دو شعر مولا علی دی شان دے وی سنے سا ایک کلام دا آخری شعر پڑھ کے سناواں جا پوری پوری توجہ کرے سے کہ پنجا بارا چارا دا سن کے ذکر بسارا دا پنجا بارا چارا دا سن کے ذکر بسارا دا پنجا بارا چارا دا سن کے ذکر بسارا دا اے میری خواہ سے میری عبرت سیدہ جشن مناوا سیدہ جشن مناوا جن مناوا پیدا تو جن مناوا